اور ساڈے اس مل بیٹھن نو اللہ ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ دی جماعت مجموعی لحاظ نال رب العالمین نے انہاں نو کامیابیاں کامرانیاں دی نوید دنیا دے اندر سنا دیتی ہے۔ رب العالمین نے انہاں نو دنیا دے اندر اپنی رضا و رحمت دے سرٹیفکیٹ عطا فرما دیتے نے، اور دنیا دے اندر کائنات دے خالق تے مالک نے انہاں دا تذکرہ کتے مہاجرین دا تذکرہ، کتے انصار دا تذکرہ، کتے بدر والیاں دا تذکرہ، کتے احد والیاں دا تذکرہ، کتے حنین والیاں دا ذکر، کتے خیبر تے خندق والیاں دا ذکر۔ اللہ ذوالجلال والاکرام نے دنیا دے اندر قیامت تک دے آن والے لوگاں نو اس بات تو آگاہ فرما دیتا ہے کہ لوگو جڑے میرے محبوب پیغمبر علیہ السلام آپ دی بینی بہ گئے، میرے محبوب علیہ السلام دیاں زیارتاں اپنیاں اکھاں نال جنہ کر لیاں، جنہ مصطفیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا، او مکے دے اندر نبی دے نال نے تے تاں، مدینے چ نبی پاک دے نال نے تے تاں، بلکہ قرآن پاک نے ایک مقام تے انہاں دا دونوں دا تذکرہ بڑے پیارے انداز دے نال فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے والسابقون الاولون۔ گرمی بڑی ہے، تھک گئے ہو جاپدہ، تھک تے نہیں گئے؟ اجے توانو اور انتظار کرنا پینا ہے، توجہ فرمایا دے۔ اللہ فرماندے نے والسابقون الاولون۔ اچھا یہ تے توانو پتہ ہے کہ جماعتاں تنظیماں جدوں بن جاندیاں نے نا تے 2 4 10 20 سال جویں جویں جماعتاں پرانیاں ہوندیاں جاندیاں نے، اگوں نویں نویں لیڈر آوندے جاندے نے، نویں نویں قائدین آوندے جاندے نے، نویں نویں جماعتاں دے راہبر تے رہنما آوندے جاندے نے، لیکن جنہ لوگاں نے جماعتاں بنائیاں ہوندیاں نے نا، جنہ پریشانیاں تے ازمائشاں تے مصیبتاں تے دکھاں چوں او لوگ گزردے نے جنہاں نے جماعتاں دی بنیاد رکھی ہوندی ہے، بعد میں آن والے آنو شاید او دا زیادہ اندازہ نہیں ہوندا، احساس نہیں ہوندا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے نبی علیہ السلام دے صحابہ پہلے پہل آن والے، اور قرآن نے انہاں دا بطور خاص ذکر فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے والسابقون الاولون والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ واہ قرآن، میں تیری عظمت تو صدقے جاواں تے لاکھ وار میں قربان جاواں۔ اللہ ذوالجلال فرماندے نے والسابقون الاولون، پہلے پہل آن والے، والسابقون الاولون
ان المہاجرین والانصار، مہاجرین جو پہلے کلمہ پڑھنے والے، انصار جو پہلے کلمہ پڑھنے والے، پھر اونا دی اتباع دے اندر اونا دے قدمہ تے قدم رکھ کے چل کے آکے نبی پاک علیہ السلام دی غلامی اختیار کرنے والے، واللہ ذوالجلال دا قرآن جو کہہ رہے انہوں رہن دو جیسے چلدا سی پیا، کیوں انہوں چلتے چلتے خراب کر دیں دے۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان۔ یا اللہ انہاں دے بارے کی فرمانا چاہتے ہو؟ فرمایا رضی اللہ عنہم، کہہ دیو ہمت کرو، رضی اللہ عنہم ورضوا عنہم وأعد لہم جنات تجری۔ لوگوں پہلی گل تے ایوے میں مہاجرین تے بھی راضی، میں انصار تے بھی راضی، انہاں دی اتباع کردے ہیں، انہاں میرے محبوب دا کلمہ پڑھیا تے زیارتاں کیتیاں، میں انہاں تے بھی راضی۔ تے اگلی گل وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي وَأَعَدَّ لَهُمْ، قرآن دے الفاظ کڈے پیارے، وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي، میں انہاں واسطے ایشیاں بہشتاں تیار کر دیتیاں نے، میں انہاں واسطے ایسے باغات تیار کر دیتے نے، میں انہاں واسطے ایسیاں جنت دیاں بہاراں تے نعمتاں تیار کر دیتیاں نے، تجری تحت الانہار، تجری تحت الانہار، جنہاں دے تھلے نہراں چل دیاں نے پیاں، کتے دودھ دیاں نہراں، کتے شراب طہور دیاں نہراں، کتے شفاف پانی دیاں نہراں، کتے اللہ نے شلائیاں نے شہد دیاں نہراں، تجری تحت الانہار خالدین فیہا ابدا۔ میں ایسیاں جنتاں وچ داخل کرانگا جدے اندر ہمیشہ ہمیشی رہیں گے، ذالک الفوز العظیم۔ ایس تو وڈی کامیابی ہور کی ہو سکتی ہے، اور کیڑی وڈی اس تو کامیابی ہو سکتی ہے؟ نمبر ایک، مصطفیٰ علیہ السلام دا دیدار کر لیا اپنیاں اکھاں نال، سبحان اللہ، حضور علیہ السلام دا رخ انور تک لیا اپنیاں اکھاں نال، سامنے بہ کے حضور کولو قرآن سن لیا، اور میں کہا کرنا وہاں اسی سامنے بہ کے قرآن حضرت یزدانی کو سنیا، سامنے بہ کے قرآن حضرت علامہ شہید تو سنیا، سامنے بہ کے قرآن شیخ الحدیث حضرت سلفی کو لو سنیا، سامنے بہ کے قرآن حضرت غزنوی کو لو سنیا، سامنے بہ کے قرآن خطیب پاکستان تو سنیا، سامنے بہ کے قرآن حضرت سید شاہ شہید رحمت اللہ علیہ انہاں کو سنیا، اسی یہ تے بڑا ناز تے فخر کرنے ہاں، انہاں دی قسمت تے مقدر دے گیا کہنے، اور جنہ سامنے بہ کے قرآن آمینہ دے لال کو لو سنے ہاں، انہاں دی قسمت تے مقدر دے گیا کہنے۔ اور بڑی پیاری صاحب دل نے گل کی تھی نا، بن دیکھ فدا ہے ہر کوئی، اساں حضور نو ویکھیا انج دعا کر دیو، گناہگار اسی بڑے ہاں، خطا کار سیاہکار، پلے ساڈے شے کوئی نہیں، تے سونے تینوں رحیمی کریمی دا واسطہ ہی ایک واری کتے خواب اندر ہی محبوب دا دیدار نصیب فرما، آمین تے کہہ دیو، بن دیکھ فدا ہے ہر کوئی،
دیدار کا عالم کیا ہوگا اساں ویکھیا نہیں، لیکن اس دے باوجود ہر مسلمان دے دل دی تمنا، ہر مسلمان دے دل دی آرزو، ہر مسلمان دا جذبات ذوق مینو محبوب خدا نہ پیارے نہ محبت نہیں ہے، میرا بس چلے میں بچے قربان کر دیاں، لوڑ پہ تے میں ماپے لٹا دیاں، ضرورت پہ تے میں وطن قربان کر دیاں، لوڑ پہ جاتے اپنی جان دا نظرانہ محبوب دیاں محبتاں تو نچھاور کر دیاں۔ آج اسی سننے آنا بلال نو تب دیاں ریتاں تے لٹایا گیا، بلال آہد آہد پڑی جاندہ، سمیہ دے جسم دے ٹکڑے کر دیتے گئے، آہد آہد دیاں بولیاں بول دی گئی ہے، بی بی زنیرہ دیاں اکھاں اندر لوہے دیاں سلائیاں گرم کر کے پھیریاں گئیاں، آہد آہد دیاں بولیاں بول دی جا رہی ہے، خبیب نو سولیاں تے ٹنگ دیتا گیا، لا الہ الا اللہ دے ترانے پڑھتے جا رہے نے، وجہ کی ہے اصل وجہ اے وے انہاں اپنیاں اکھاں نال محبوب نو تکے آئے، اپنیاں اکھاں نال محبوب خدا دیاں زیارتاں کیتیاں نے، تائیں تے کہن والا اندہ بن دیکھ فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، بن دیکھ فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر، جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا، اور کیسا پیارا منظر ہوئے گا، ایک سمت عمر، ایک سمت علی، ایک سمت عمر، ایک سمت علی، صدیق ادھر، عثمان ادھر، ان جگمگ جگمگ، ان جگمگ جگمگ، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا، جگمگ جگمگ، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا، بو بکر و عمر، عثمان و علی، بو بکر و عمر، عثمان و علی اور سارے صحابہ دوزنوں جب بیٹھے ہوں گے، جب بیٹھے ہوں گے مجلس میں، دربار کا عالم کیا ہوگا، جب بیٹھے ہوں گے مجلس میں، دربار کا عالم کیا ہوگا، اور کھائی ہے قسم خود اللہ نے، کھائی ہے قسم خود اللہ نے، اصحاب کے دوڑتے گھوڑوں کی، صحابہ تے بڑیاں اونچیاں ہستیاں نے نا، او تے رہ گئے ایک پاسے جنہ گھوڑیاں تے سواریاں کر دے سن، اللہ انہاں دیاں قسماں اٹھا رہے نے، والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا ان الانسان لربه لکنود، کھائی ہے
قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی، اصحاب کا جب تصور کرو، ہاں اصحاب کا جب یہ عالم ہے، سرکار کا عالم کیا ہوگا؟ اصحاب کا جب یہ عالم ہے، سرکار کا عالم کیا ہوگا؟ اللہ ذوالجلال فرما رہے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اور قرآن دا ایک تیسرا مقام اللہ فرماندے نے اللہ کا رضا رحمت دے سرٹیفکیٹ ونڈے جا رہے ہیں۔ آمنہ دے لال علیہ السلام جی میں نام لے لے کے فرمایا سی نا، ابو بکر فی الجنہ، ابو بکر فی الجنہ وعمر فی الجنہ وعثمان فی الجنہ وعلی فی الجنہ۔ ایک تشریح ہے اوتھے مجموعی لحاظ نال اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اوتھے مجموعی لحاظ نال فرمایا میں ساریاں تے راضی، بدر والیاں تے راضی، احد والیاں تے راضی، حنین والیاں تے راضی، خندق والیاں تے راضی۔ اور ایتھے کی آکھیا لقد رضی اللہ عن المؤمنین، محبوب میں انہاں مومنہ تے راضی ہو گیا ماں۔ اللہ کنہ تے فرمایا اذ یبایعونک تحت الشجرہ، جنہ 1400 صحابہ نے موت دی بیعت تواڈے ہاتھ تے کیتی ہے، سبحان اللہ۔ اور موقع کینج آیا قربان جاواں میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ دی عادت مبارکہ سی کہ نبی علیہ السلام جدوں فجر دی نماز پڑھان دے نا تے سلام پھیر کے صحابہ وال مخاطب ہوندے، متوجہ ہوندے، اپنا رخ انور صحابہ وال کر دے تے صحابہ نو پوچھ دے بھی کسے نو کو خواب آیا ہے؟ صحابہ دس دے جی مینوں فلاں خواب ہے، فلاں ہے، فلاں ہے۔ نبی علیہ السلام سن دے تے نال پھر او دی آپ تعبیر بیان فرما دے بھی تیرے خواب دی اے تعبیر ہے، تیرے خواب دی اے تعبیر ہے، تیرے خواب دی اے تعبیر۔ آج نبی علیہ السلام سلام پھیرے فارغ ہوئے، صحابہ وال متوجہ ہوئے، آپ فرما دے نے بھی کسے نو کو خواب آیا؟ صحابہ نے جی نہیں۔ آپ فرما دے نے آج مینوں خواب آیا، تو آنو نہیں، آج میں خواب دیکھے ہے۔ حضور ارشاد فرماؤ، آقا فرماندے نے میں خواب ویکھے ہیں اسی بیت اللہ دیاں زیارتاں پہ کرنے ہیں۔ اور تو انہوں پتہ ہے صحابہ تے بیت اللہ دی جدائی جو تڑپن ڈے سن، ترسن ڈے سن کہ دشمنہ نے بیت اللہ تو جدا کر دیتا ہے، دور کر دیتا ہے، تے بیت اللہ دی جدائی تو ترسن ڈے سن کہ کیڑا ویلا آئے تے کعبۃ اللہ دیاں زیارتاں ہون۔ اللہ سانو بھی سارے نو نصیب فرما۔ نبی علیہ السلام فرماندے نے میں ویکھے ایسی بیت اللہ دی زیارت کر رہے ہیں، یعنی طواف کر رہے ہیں، عمرہ ادا کر رہے ہیں،
اچھا ان صحابہ نے نبی علیہ السلام نو یہ بھی نہیں پوچھا بھی حضور یہ تعبیر کی ہے، یہ بھی نہیں پوچھا، چونکہ صحابہ نو اس گل دا پتہ سی، یقین سی، علم سی کہ میرا خواب تہاڈا خواب چنگا بھی ہو سکتا ہے، ماڑا بھی ہو سکتا ہے، صحیح بھی ہو سکتا ہے، غلط بھی ہو سکتا ہے۔ صحابہ نو پتا سی نبی دا خواب غلط ہو سکتا، صحابہ نو پتا سی کہ نبی دا خواب اللہ دی وحی ہویا کرتا ہے، غلط نہیں ہو سکتا۔ صحابہ اس چکر چ نہیں پے حضور دی تعبیر کی ہے۔ آپ فرماتے نے میں ویکھیا بیت اللہ دی زیارت کر رہے ہیں تے عرض کر دے نے سونےو پھر اسی تیاری کریے، سبحان، یقین محبوب دی زبان تے کنا یقین ہے۔ عرض کر دے نے سونےو پھر اسی تیاری کریے، آپ فرماتے نے کرو تیاری، سبحان۔ 1400 صحابہ قدوسیاں دی جماعت احرام بننے نے صلح الحلیفہ تو تے زبان تے ترانے نے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک۔ ایک قدوسیاں دی جماعت جا رہی ہے مکہ پاک دی طرف تے نبی علیہ السلام دے جیڑے مخبر سننا خبر دین والے اطلاع دین والے ارد گرد اگے حضور نے بھیجے سن۔ جدوں میرے پاک پیغمبر علیہ السلام حدیبیہ دے مقام تے تشریف لے آئے، انہاں کے خبراں دیتیاں سونےو مکے والیاں نے پروگرام بنا لیا، اساں محمد نو مکے داخل نہیں ہون دینا صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام تے آقا دے صحابہ ایتھے حدیبیہ دے مقام تے تشریف فرمانے، صحابہ نبی پاک دی سواری نو اٹھان دی کوشش کر دینے، اے اڑ گئی، ہل دی نہیں، ٹر دی نہیں، اٹھ دی نہیں۔ تے میرے آقا فرما دینے نہ اٹھاؤ، میری سواری اڑی کرن والی نہیں ہے، اصل وچ گل اے وے اے اپنی مرضی نال نہیں بیٹھی، عرش والے دی مرضی نہ بیٹھی ہے، اے اپنی مرضی نال نہیں بیٹھی ہے، عرش والے رب دیاں مرضیاں نہ بیٹھی ہے، نہ اٹھاؤ۔ ہن ایتھے مذاکرات دا دور شروع ہو گیا، مکے والیاں دے قاصد تے سفیر نے نبی پاک علیہ السلام والا آ رہے نے تے حضور علیہ السلام نے بھی مناسب سمجھیا کہ کوئی اپنا بندہ ادھر بھیجیے، انہوں نے حالات تو آگاہ کریے۔ حضرت عمر نو بلایا رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرما دے رہے عمر تو انج کر مکے جا تے انہوں نے جا کے سمجھا اسی لڑن نہیں آئے، جھگڑا کرن نہیں آئے، اسی جنگ کرن نہیں آئے، اگر اسی لڑن دا ارادہ لے کے ہوندے آلات جنگ نال مسلح ہو کے ہوندے، لیس ہو کے ہوندے، اوہ مکے والے ہو اساں تے احرام بننے نے تے اسی لڑن دا ارادہ نہیں رکھ دے، انہا ہی ساڈا پروگرام ہے، اسی کعبۃ اللہ دی زیارت کران گے، عمرہ ادا کران گے تے واپس اسی مدینہ پاک چلے جاواں گے۔ تے مکے والے اس بات تے آمادہ ہی نہیں ہو رہا، نبی پاک نے جناب عمر نو روانہ کرن دا ارادہ فرما لیا تے جناب عمر عرض کر دینے سونےو ہاتھ بدے حاضراں جویں تہاڈا آرڈر، پر میری طبیعت ابھی تانوں حضور پتہ ہی ہے کہ میں ذرا طبیعت میری جوشیلی ہے تے حضور مکے جاندیاں کوئی کسے ماڑی موٹی بھی وادی گھاٹی کر دی تھی تے او نہ ہوئے بھی اگلی نالوں پچھلی ود جائے۔ تے حضور میرا ایک مشورہ ہے، اگر مناسب سمجھو حاضر ہاں میں، اگر حکم فرماؤ تے جان واسطے تیار ہاں، اگر میرا مشورہ مناسب سمجھو تے عثمان نو نہ کال دئیے رضی اللہ تعالی۔ تو انہوں پتہ ہے نا طبیعتاں وکھریاں وکھریاں ہوندیاں نے، کئی لوگ ہوندے نے بڑی بڑی گل نو بھی بڑے ٹھنڈے دل نال برداشت کر لیندے نے، چپ کر رہندے نے، تے کئی معمولی گل بھی انہاں دی طبیعت مزاج دے خلاف ہوئے تے برداشت نہیں ہوندی۔ حضور عثمان ذرا نرم مزاج ہے، ٹھنڈی طبیعت دا بندہ ہے، تے اس تو اگلی گل اے وے کہ مکے وچ
عثمان دیاں رشتہ داریاں ساڈے نالوں زیادہ نے، قریب داریاں ساڈے نالوں زیادہ نے، تے حضور جناب عثمان نو نہ گل دئیے. حضور نو مشورہ بڑا پسند آیا، آپ نے جناب عثمان نو بلا لیا رضی اللہ تعالی عنہ. عثمان جی آقا، فرمایا مکے جا تے مکے والوں جا کے حالات تو آگاہ کر بھئی اسی صرف عمرہ ادا کرنا چاہنے ہیں، لڑن جھگڑن نہیں آئے. جناب عثمان ٹر پے، انج سمجھو نا عثمان میرے پیغمبر دی زبان بن کے مکے جا رہے ہیں، عثمان سفیر اسلام بن کے مکے جا رہے ہیں، عثمان نبی دا پیغام بن کے مکہ پاک جا رہے ہیں، عثمان مدینہ پاک چوں نکلے نبی پاک دے نال تے مکہ پاک دی طرف تشریف لے جا رہے ہیں. بل بھیجن والی ذات مصطفیٰ دے، کلن والی ہستی محمد مصطفیٰ دے جناب عثمان تے چلے گئے رضی اللہ تعالی عنہ. ہن صحابہ آپس وچ نہ گلاں باتاں کرن لگ پے، کہن لگے یار ساڈے نالوں تے عثمان بڑا ہی چنگا رہ گیا، سانو خرے کسے مکے جان دینا کہ نہیں. حالانکہ حدیبیہ تو مکے دا فاصلہ وہ تقریباً 17-18 کلومیٹر ہے اندازن، تے سانو خرے کسے مکے جان دینا ہے کہ نہیں. تے عثمان ہی چنگا رہ گیا، نالے بیت اللہ دیاں زیارتاں کرے گا، زمزم پیوے گا، طواف کرے گا، تے باقیاں نو کو جان دے وے نہ جان دے پتہ نہیں حالات کی ہونے نے. تے گل میرے محبوب دے کنی بھی پہنچ گئی صلی اللہ علیہ وسلم. ہن حضور علیہ السلام نے صحابہ نو بلایا، طلب فرمایا. آپ فرماندے نے میں سنیا تساں جائندیاں گلاں کیتیاں نے. جی حضور. عثمان بڑا خوش نصیب رہ گیا. ہن اینو آندے جے کسے دی یاری تے اینا اعتماد کرنا، وفا تے اعتماد کرنا، ساڈے ورگی وفا نہ ہوئے جے سامنے وے انے ہے تانوں میں جنہ چر نہ ویکھاں مینوں ناشتہ نہیں جے لنگدا تے اینی کوئی ذرا کو کانڈ ادھر کیتی ہے تے آندا ہوئے ہو جا کئی دھکے کھاندے پھردے نے، اسی تے ایویں مسالہ مسولہ لاندے رہنے ہیں. اے یاری نہیں چھولیاں دا وڈ ہے. ادھر کوئی ہون سا اے یاری نہیں چھولیاں دا وڈ ہے، یاری تے وفاداری. مینوں رب ذوالجلال دی قسم ہے، آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے میرے مصطفیٰ دے صحابہ نالوں پکی یاری بھی کوئی نہیں تے وفاداری بھی کوئی نہیں. حق ادا کیتا جناب عثمان رضی اللہ تعالی. اور نبی پاک نو کنا مان تے یقین ہے. صحابہ نے حضور عثمان چنگا رہ گیا. فرماندے نے گل سن لو، عثمان میرے تو علاوہ نہ بیت اللہ دا طواف کرے گا. یاری ہے ہی اے وے جے تیرے سامنے وے تے تیری عزت دا سانجا ہوئے، تے جیری تیری کانڈ پیچھے وے تے تیریاں جڑاں نہ وڈے، تیری عزت دا سانجا تے رکھوالا ہوئے. میرے آقا فرماندے نے صحابیوں گل سن لو، عثمان میرے تو علاوہ نہ بیت اللہ دا طواف کرے گا، نہ زمزم دا پانی پیوے گا. حالاں طواف کرنا ثواب ہے کہ گناہ ہے؟ او بولو طواف کر لیندے تے ہر جالی کیڑی گل سی، گناہ تے نہیں سی. زمزم دا پانی پینا بڑے اعزاز دی بات ہے، پر نبی نو اپنے یار دے اعتماد ان وفات یقین ان. میرے آقا علیہ السلام فرماندے نے سن لو، عثمان میرے تو علاوہ نہ بیت اللہ دا طواف کرے گا، نہ زمزم دا پانی پیوے گا. ادھر نبی پاک علیہ السلام فرما رہے ہیں، ادھر جناب عثمان دیاں ملاقاتاں مکے دیاں وڈیریاں نہ ہوئیاں، مکے دے چودھریاں سرداراں نہ ملاقاتاں. کہن لگے عثمان
عثمان آلہ بیت اللہ دی چابے جتھے جی کر دائی نمازاں پڑھ لے او زمزم دا کھوئی رج رج کے پانی پی لے پر اساں تیرے محمد نو مکے داخل نہیں ہون دینا صلی اللہ علیہ وسلم۔ جناب عثمان فرماندے نے او مکے والے یار کیویں ہو سکدا چند میل دے فاصلے تے میرے مصطفیٰ علیہ السلام بیت اللہ دی زیارت واسطے بیٹھے ہون تے عثمان کلائی کعبۃ اللہ دا طواف کرے زمزم پیوے میں نبی تو علاوہ نہ بیت اللہ دا طواف کراں گا نہ زمزم دا پانی پیواں گا۔ ادھر مکے وچ خبراں معروف ہوئیاں جناب عثمان نو شہید کر دیتا گیا رضی اللہ تعالی عنہ۔ ہن اگلی گل بھی نوٹ کرنے والی ہے کہ عثمان نے نبی پاک نال وفا دی انتہا کیتی ہے تے پھر میرے پیغمبر نے بھی عثمان نال محبت دی انتہا کیتی ہے۔ نبی پاک علیہ السلام دی ذات گرامی آپ فرماندے نے صحابیوں میں لڑن واسطے نہیں آیا میں جنگ کرنے واسطے نہیں آیا آئے تے اسی عمرہ کرنے واسطے لیکن مینوں پتہ لگا میرے عثمان نو شہید کر دیتا گیا آؤ میرے ہاتھ تے بیعت کرو اے جے موت دی بیعت موت دی ایک تے ہے نا کہ بندے دے پلے کوئی شے ہووے ہتھیار ہون تلواراں ہون تیر ہون نیزے ہون زرہ ہون خود ہون اور پورا اپنا بلا کر کے سانبا کر کے آئے تے دشمن نہ ٹکرائے پتہ لگے لڑن واسطے آئے ہیں ایک کہوے کہ آئے ہی احرام بن کے نے اسنا لے کے نہیں آئے اس دے باوجود نہتے صحابہ کو لو نبی پاک بیعت لے رہے نے صحابیوں میرے ہاتھے بیعت کرو میں اودوں تک واپس مدینے نہیں جاواں گا جب تک عثمان دے قتل دا بدلہ نہیں لے لواں گا۔ اے جے یاری جے اونا نبھائی ہے تے میرے مصطفیٰ علیہ السلام نے بھی نبھائی تے حق ادا فرمایا۔ آؤ فرما دینے آؤ میرے ہاتھ تے بیعت کرو ان کیسا پیارا منظر ہے جو میری سرکار نے اپنا نبوت والا ہاتھ آگے بڑھایا بیعت کر رہے نے صدیق آ گئے نے جناب عمر آ گئے نے حضرت علی آ گئے نے دیگر صحابہ نبی پاک علیہ السلام دے ہاتھ رکھ کے بیعت کر دینے بیعت اور میرے آقا علیہ السلام فرما دینے اے میرے صحابہ آج جے میرا عثمان ہندا تے ضرور اس بیعت دے اندر شامل تے شریک ہندا میں عثمان نو محروم نہیں رکھنا چاہندا اے میرا ہاتھ تے اے سمجھو میرے عثمان دا ہاتھ اے میرا ہاتھ تے اے میرے عثمان دا ہاتھ میں عثمان والوں بیعت کر رہا ہوں۔ ایک گل اور نوٹ کرنے والی سیرت نگارہ نے لکھے ہے کہ اس دن تو بعد حضرت عثمان نے اپنا سجا ہاتھ اپنے جسم دے کسے پلید حصے تے لگائے ہی نہیں۔ ایسے ہی شرم و حیا دے پیکر معروف سن مشہور سن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے میرا ہاتھ ہے میرے عثمان دا ہاتھ ہن ویکھو نا تھلے نبی پاک دا ہاتھ اتے 1400 صحابہ دے ہاتھ نے تے میرے رب نو اعداواں ایڈیاں پسند آئیاں فرمایا ید اللہ فوق ایدیہم ید اللہ فوق ایدیہم تھلے نبی دا ہاتھ نبی دے ہاتھ تے 1400 صحابہ دے ہاتھ نے اور اے میرے محبوب پیغمبر اینا 1400 دے اتے عرش والے رب دا ہاتھ اینا 1400 دے اتے عرش والے رب دا ہاتھ اور قرآن نے سے واسطے آکھے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ
اللہ ذوالجلال راضی ہو گیا، تھلے نبی دا ہاتھ موت دی بیعت صحابہ نے میرے پاک پیغمبر دے ہاتھ تے کیتی ہے، تے عرش والے نے فرمایا سونےو ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، ایتھے تے کسی بزرگ ہستی نال سلام ہو جائے نا، ہاتھ مل جائے ہاتھ نال تے سمال کے تے لکا کے اسی رکھنے ہیں، فلاں حضرت صاحب، فلاں شیخ صاحب، فلاں بزرگ صاحب انہاں دے ہاتھ نہ میرا ہاتھ لگا ہے، انہاں دی قسمت دے کیا کہنے جنہاں دے ہاتھ نبی دے ہاتھ نہ لگے۔ بلکہ میں قربان جاؤں یاد آیا ایک دن نا آقا مسجد دے اندر، مسجد نبوی دے اندر آقا تشریف فرما نے، ایک ہاتھ وچ جناب ابو بکر دا ہاتھ ہے تے ایک ہاتھ وچ جناب عمر دا ہاتھ ہے رضی اللہ تعالی عنہما۔ اینج میرے پیغمبر نے دوواں پروانیاں دے ہاتھ پھڑے نے تے آپ فرماندے نے ہاکذا نبعث یوم القیامہ، ہاکذا نبعث یوم القیامہ، صحابیوں جی میں آج اسی اکٹھے ہیں قیامت نو انج کٹھے ہی اٹھائے جاؤں گے۔ اچھا حضور علیہ السلام دا دوسرا فرمان قبراں چوں اٹھایا جانا قیامت نو، آقا فرماندے نے اسی اٹھاں گے تے بقی دے قبرستان وال ٹر جائیں، جنہوں جنت البقی بھی آنے اسی بقی دے قبرستان وال جاواں گے، اتھوں میں اپنے صحابہ نو نال لواں گا جتھے ہور صحابہ نال ٹرن گے۔ عرب علماء دا موقف ہے کہ بقی دا جڑا قبرستان ہے نا دو حصے تقسیم ہے، ایک حصہ پچھلا ہے جدے آج کل ساڈے کوئی کسی ملک دے حاجی یا مقامی جڑے لوگ اس قبرستان دفن ہوندے نے، ایک بقی دا پہلا حصہ ہے اس حصے وچ صحابہ دیاں قبراں نے، او دے اندر بار بار ہن تدفین نہیں ہوندی، پچھلے حصے دے اندر ہوندی ہے، او قبراں محفوظ نے۔ اور اس دور دے اندر اس جگہ تے صحابہ دیاں قبراں جے قبر دی جگہ ملی ہے تے علامہ احسان نو ملی۔ آقا فرماندے نے میں انہاں یاراں نو نال لے کے بقی جاواں گا، اتھوں نال لواں تے نال عثمان اٹھن گے تے میں نہ خوش نصیبی دی گل ہے جتھے عثمان اٹھن گے لاگے ہوئی علامہ احسان بھی اٹھن گے، جتھوں پیارے عثمان اٹھن گے امام مالک اٹھن گے، اتھوں نالی علامہ احسان بھی اٹھن گے۔ یعنی نبی پاک علیہ السلام آپ دے ہاتھ وچ جناب صدیق و فاروق دا ہاتھ ہے، ایتھے نبی پاک علیہ السلام دی ذات گرامی آپ دے ہاتھ مبارک اتے 1400 صحابہ دے ہاتھ نے، تے فرماندے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، اوپر انہاں دے ہاتھ اساڈا کدا ہاتھ، او بولو کدا ہاتھ، اوپر انہاں دے ہاتھ اساڈا اے سانو بہت پیارے، روضہ پاک دے اندر جسنو ملے مقام جنانو، روضہ پاک دے اندر جسنو ملے مکان جنانو، کفر و رین انہاں دے دشمن کہر خدا جنانو، عرش والے نو یہ اداواں انیاں پسند آیاں، محبوب تیرے ہاتھ تے موت دی بیعت کر دینے وے، جان دی پرواہ نہیں، محبوب تیرے تو سب کچھ لوٹان لی تیار نے، تے میں قرآن اندر اعلان کر رہا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ
إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم وہ دلاں دے بھید کون جاندے؟ بولو کون جاندے؟ اے میرے محبوب پیغمبر پہلی گل اے وے میں انہاں تے راضی ہو گیا واں کنہ تے جنہ درخت دے تھلے محبوب تواڈے ہاتھ تے موت دی بیعت کیتی ہے اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ اساں جان لیا جو کچھ انہاں دے دلاں وچ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا پروانیوں قرآن دیو میرے مصطفیٰ علیہ السلام آپ دے غلاماں آپ دے جانشاراں آپ دے حبداراں نے میرے مصطفیٰ علیہ السلام نال محبت عقیدت پیار دی انتہا فرما دیتی ہے ایویں نہیں کچھ نہ کچھ کر کے تے دکھانا پہندا ہے یار ایویں تے نہیں نا بلال تپ دیاں ریتاں تے لیٹ کے آہد دیاں بولیاں بولدا رہا ایویں تے نہیں نا سمیہ جسم دے ٹکڑے کروان دے باوجود آہد دیاں بولیاں بول دی رہے ایویں تے نہیں نا زنیرہ اکھاں دی اپنی قربانی دے کے آہد دیاں بولیاں بول دے رہیاں عرش والے نے دنیا دے اندر انہاں نو اپنی رحمت دا سرٹیفکیٹ عطا فرمایا رضی اللہ عنہم وَرَضُوا عَنْهُ میں انہاں تے راضی تے اے سارے میرے تے راضے اے اللہ تے راضے اللہ انہاں تے راضے وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي میں انہاں واسطے ایسے باغ تیار فرما دیتے نے جنہاں دے نیچے دودھ شہد دیاں تے شراب طہور دیاں نہراں چل دیاں نے پئیاں ایسا پیارا منظر ہوئے گا دعا کرو اللہ سانو سارے انو نصیب فرما دے آمین کہو میں گل اپنی مکان لگا آمین تے کہہ دیو دعا فرماؤ اللہ جی میں سانو ایتھے گرمی چ کٹھیاں کیتے ہی ایویں جنت دی ٹھنڈ ویچے کٹھیاں فرما اللہ جنت دیاں بہاراں ویچے کٹھیاں فرما دے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے پچھی ہوئی مچھی دی مہمانی ہوے گی سدا رہن والی جوانی ہوے گی ذائقے مچھی دے لذیذ دے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور داڑھی مچھ گولوں شکل بے نیاز ہوے گی داڑھی مچھ گولوں شکل بے نیاز ہوے گی حسن یوسف دا داود دی آواز ہوے گی حسن یوسف دا داود دی آواز ہوے گی 32 سالاں دے جوان اوتے سارے ہونگے 32 سالاں دے جوان اوتے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور کیسیاں بہاراں کھاندے وان دے سونے اوتے پھال ہونگے کھاندے وان دے سونے اوتے پھال ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے ایتھے خیر نہ 2.5 لاکھ نو تولا ہو گیا نظر بد دور اجے ہورے کتھے پہنچنا اوتھے
ایک اٹ سونے دی تے ایک اٹ چاندی دی، سبحان اللہ، کھاندے بن تے سونے اوتے پالو ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، لبن گے اونا نو جنہ تے کائنات دا رب راضی ہو گیا۔ آج نبی پاک دے غلاماں یاری لا لو، نبی پاک دے حبداراں نال اپنا رابطہ کر لو، حضور دے غلاماں دے غلاماں دے غلام بن جاؤ۔ میرا ایمان ہے اللہ اوہی جنت دیاں نعمتاں تے بہاراں سانو بھی نصیب فرمان گے۔ جے عرش والا رب اونا تے راضی ہے تے اللہ ذوالجلال والاکرام اونا پروانیاں دیاں عظمتاں بیان کرن والیاں تے بھی راضی ہو جان گے، صدیق دی صداقت بیان کرن والیاں تے راضی ہون گے، فاروق دی عدالت بیان کرن والیاں تے راضی ہون گے، عثمان و حیدر دی عظمت دے ٹنکے کھڑکان والیاں تے راضی ہو جان گے۔ لیکن شرط ہے کہ ایمان ایسا ہوئے، اللہ دی وحدانیت تے یقین ہوئے، آمینہ دے لال علیہ السلام دی نبوت و ختم نبوت تے ایمان ہوئے، اور مصطفیٰ علیہ السلام دے صحابہ نال انی محبت عقیدت ہوئے کہ حضور علیہ السلام دے صحابہ ساڈا ایمان ہون، ساڈے ایمان دا حصہ ہون۔ اللہ منو تے توانو نبی دے یاراں دا سچا یار بنائے، کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک۔